امام علی مقام چلے نے اپنی اہل بیت نو نال لے کے اپنے نانا جان دے روضے تے آئے نے آ کے نانا جان دے روضے تے پیرا والے پاسے پوسا دتا ہے عرض کیتی نانا میں تہاڈا اوہی حسین آیا وا جدے واسطے خطبے چھڑ دتے جاندے ہوندے سن میں تہاڈا اوہی حسین آیا وا جدے واسطے سجدے لمبے کر دتے جاندے ہوندے سن نانا میں تہاڈا اوہی حسین آیا وا جدے واسطے جوڑے بھی جنت دے وچوں منگوائے جاندے ہوندے سن اج انہاں جنتی جوڑیاں دا مل چکاون واسطے میں تیرا شہر مدینہ چھڑ چلیا وا نانا میں تیرا دین بچاون واسطے چلیا وا دعا کر دیو میں دعا لہن واسطے آیا وا تے ہاتھ جوڑ امام نے عرض کیتی تیرا پیارا حسین ذیشان چلیو حاضری دیتی ہے پھر آئے نے اپنے ویر حسن دی قبر تے آ کے سلام پڑھے آئے پھر اپنے اماں بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دی قبر انور تے آئے نے جس ویلے آپ دے مزار تے آئے نے ذرا منزل تھوڑا جہا مختلف نے نانا جان دے روضے تے آئے نے آہستہ آہستہ چلتے آئے نے جس ویلے ویر دی قبر تے آئے نے تے خرامہ خرامہ چلتے آئے نے جس ویلے ماں دی قبر دی جانب آئے نے انج دوڑ کے میرا امام آیا ہے جویں کو اداس بچہ ماں دی گودی ول جاندا ہے میرے امام علی مقام نے اپنی ماں دے قبر انور دے پیرا والے پاسے پوسا دیتا ہے عرض کیتی ماں اج تیرا پڑھایا ہویا سبق نو دن نو کے نیزہ تے سناون چلے آوا ماں جس ویلے میرے علی اصغر دے سینے میرے علی اصغر دے گلے وچ تیر لگے جس ویلے میرے علی اکبر دے سینے وچ پرچا لگے اس ویلے مینوں دعا دے دیو اللہ مینوں صبر تے استقامت دا کوہ گرا بنا دے پڑھ فاتحہ ماں دی قبر اتے شاہ امام حسین پکار دے